پاک مدینہ پاک ایڈی وڈی دعا ایڈی وڈی سہریاں افطاریاں اللہ مکے مدینے کراوے تے اللہ ایسے رمضان سے کراوے یا اللہ جرا ایسا اچھی آمین آکھے اللہ اور دا غیب دے خزانیاں جو انتظام فرما دی اللہ سنو سارنو کٹھیاں تراویاں میں بیت اللہ جے پڑھا دے وے اللہ سانو تراویاں مسجد نبوی چے پڑھائے اور جڑے مسلے دے کھول کے حضرت ابی بن کعب نے تراویاں پڑھائیاں اور پیچھے صحابہ نے پڑھیاں اللہ سانو بھی انہاں سبھاں دے تراویاں پڑھا دے میں دیکھنا بھلا کنے آکھے آمین اللہ سانو سارے نو اے سال حاضری کرا دے حضرت صاحب سرکار جس وقت یسرب آئے مکہ پاک تو مدینہ تو رسول تے بعد دے بنی ہے کہ سرکار دے پیر لگی حضرت صاحب آپ سرکار نے سب تو پہلے نبی پاک نے آندیاں نال اللہ دا گھر بنایا اے مسجدہ بنانا اے اللہ دے گھر بنانا اے میرے پاک محمد دی سنت